چور آ گیا بابا جی دے بوئے آ کے نہ تے حجرے چ چھپ گیا انج گجرا والا والے تسی بھائی مزمل سوچ دے ہو کہ کیا سی صاحب بوا ہوئے فقیر دا تے چور کی لین آیا ہے نا بھائی غوث پاک ہے نا بڑا فقیر تے کوئی نہیں نا تے دروازہ ہوئے فقیر دا تے چور لین کی آیا چور نو پتہ ہوئے کہ اس گھر چ ہے ہی کچھ نہیں انہیں کی لینا در اصل علماء فرما دینے غوث پاک رضی اللہ تعالیٰ نے جڑی پگڑی پہن دے سن اس 70,000 درم دی سی کتنے دی 70,000 درم دی پگڑی سی غوث پاک چور نو خیال آیا بابے دی پگڑی چورا لواں نسلاں بہ کے کھاون گیاں منتاں کرن دی کی لوڑ ہے انج آج تے پنڈ دا مولوی لے لینا موٹر سائیکل چنگا سوٹ پالے تے محلے والے پتہ کی کہ اندر اے مولوی ساڑھے محلے آکے پھیٹ گیا ہے مولوی دے چنگا جوڑا مولوی دی جتی مولوی دے کپڑے مولوی دی کوٹھی کار نہیں برداشت مولوی پیسے لے لبے تو لوگ کہتے ہیں مولوی دین بیچ دے دنیا دا ہر انسان پیسے لے لبے مولوی نہ لبے بس کیوں جی کیونکہ یہودی نے ساڑھی نسل دے ذہن چاہ پا دیتا ہے کہ مولوی غریب ہونا چاہیے مولوی امیر نہیں ہونا چاہیے کیونکہ مولوی امیر ہو گیا تے لوگاں دا دل کرنا ہے میرا پتر بھی مولوی بنے مولوی نے طبقے دا تے معاشرے دا انتہائی نیچ طبقہ بنا کے رکھو تاکہ لوگ اپنی اولاد نو مولوی نہ بنا میں تے اکثر کیا کرنا کہ او جڑا مولوی مسجد حجرے جو ساری زندگی گزارتا ہے دے 6 بچے بھی اس حجرے جو زندگی گزار کے جوان ہوتے نا اس مولوی دے پتر نو چودری دی کوٹھی وے کے خیال نہ آوے کدے میرا بھی ابا چودری ہوندا او مولوی دی کوٹھی وے کے چودری دے پتر نو خیال آوے کدے میرا بھی ابا مولوی ہوندا کدے میں بھی مولوی دا پتر ہوندا حضور حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ بڑی مہنگی جتی پہن دے سن کسی نے آکھا سید زادے ہو مولوی ہو تے تسی جتی ایڈی مہنگی پہن دے ہو آپ نے فرمایا میں مولوی ہیں جڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والی ویکھن دی جرت ہی نہ کرے امام مالک بھی تے مولوی سانا جڑا سوٹ ایک بار پا لیندے سن ساری زندگی دوجی بار نہیں سن پہن دے ساڑھے مولوی ایڈے امیر سن یہ تا یہودی نے سازش کی تھی فقہا نے فرمایا کہ اپنے علماء نو اتنا مال دیو اتنا مال دیو اتنا مال دیو کہ انہاں دا دنیا داری وال دھیان ہی نہ جاوے او تواڈیاں دین دیاں ضرورتاں چپ کر کے پوریاں کر دینا ہے تسی انہاں دیاں دنیا دیاں ضرورتاں پوریاں کر دینا مولوی ہونا ہی امیر چاہیے مولوی غریب نہیں ہونا چاہیے تاکہ لوگ اپنے اولاد نو مولوی بنا عالم بنا تے عالم نو بھی چاہیے اپنی قدر آپ کروا لے وہ بھی چاہیے پیالی تے نہ وک جائے گرامی قدر حضرات غوث پاک بھی تے مولوی سننا میں اس پینڈے پہ گیا تے ساری تقریریں سے تے ہو جانی ہے پر میں مڑ واپس آ جاؤں چور نو خیال آیا بابے دی پگڑی چورا لما تے موجہ ہی موجہ انہوں آکھیا بابا جی ساون گے تے میں پگڑی لے کے ٹوٹ جاؤں گا بابا کتھے ساون بابے دی زندگی جا کے گزری غوث پاک نفل پڑھ دے جدو راتو رات ڈھلینا تے چور نو خیال آیا میں تے جاواں انہیں پکڑی اٹھائی تے ٹوریا دروازے کھل گیا تے اکھاں نبینا ہو گئیاں وہ دوڑیا واپس آوے تے ٹھیک ہو جائے دروازے وال جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا او ہن چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے سحری دا ویلا ہے تہجد دی نماز غوث پاک پہ پڑھ دیتے دروازہ کھٹ گیا غوث پاک فرماتے نے کون باروں آواز آئی خضر علیہ السلام آیا حضور کدھر آئے ہو خضر علیہ السلام فرمان لگے حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کی لینا آیا کتب کنو کہتے ہیں آسان کر دے ایم آئی چکی چلا دی سن تے چکی دے 2 پتھر دے پارٹ ہوندے سن اوپر لکڑی دی کلی ہوندی اور لکڑی دی کلی نو کتب کیا جاتا ہے اگر کتب نو اکھیڑ لئیے تو چکی چل دی نہیں چل سکتی نہیں ولیاں چو کتب انہوں کہتے ہیں جڑا چکی دے کتب دی طرح پورے شہر دی چکی تے نظام چلا جیدہ گردش ایام تے کنٹرول ہوئے انہوں کتب کہندے
ہر علاقے دا علیحدہ علیحدہ کتب ہوتا ہے، یاد رکھیے گا. اسی سمجھ رہے شاید ڈی سی او ڈی پی او ایم این اے صاحب ایم پی صاحب فلاں وزیر صاحب کونسلر چیئرمین ساڑھے علاقے دا نظام چلا رہے ہیں، باقی یہ چلا رہے ہوندے نے، مگر روحانیت دی دنیا چ ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی. وہ جنوں چاہے تبدیل کر دے، دنیا دے سیاستدان بھی تبدیل کر دے. اصل نظام کتب دے ہاتھ چاہتا ہے. حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشایخ محبوب الہی رحمت اللہ علیہ کل بندہ آیا نا تو انہیں عرض کی تھی دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چلتا ہے. فرمایا اج کل دلی دا کتب بڑا ڈھیلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے، وہ دلی دا کتب ہے. وہ مرید جا کے تے کہنے لگا بابا جی خربوزہ چک تے کراؤ. فرمایا ایک چکر آیا، کہنے لگا پھکا اور چک کراؤ، دوسرا چکر آیا، تیسرا چکر آیا، ساری دکان ہی چک کر گیا. بابا جی بولے ہی نہیں. مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھلا ہی ہے. چند دن بعد ہوئی مرید آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے جی. فرما دلی دا کتب چینج ہو گیا تے بڑا سخت کتب آ گیا. حضور کیڑا ہے؟ فرما دلی گیٹ تے شربت پہ بیچ دو، دلی دا کتب ہے. وہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ. آپ نے تھوڑا جا چک کرایا، کہنے لگا اور چک کراؤ. تھپڑ مار کے فرما لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. ہر علاقے دا کتب علیحدہ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہے. دروازہ کھڑکایا، خضر نے فرمایا غوث پاک دروازہ کھڑکے آیا، جلدی کرو کتب فوت ہو گیا، فلاں علاقے دا کتب دیو. غوث پاک فرمان لگے حضور سویرے آیا جو کو مرید دے دے وانگے. خضر بارو بول کے فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے. نبی پاک نے فرمایا نا کہ ملک شام دے اندر 40 عبدال نے جنہ دی وجہ تو رب بارش برساندہ ہے. انہ دی وجہ تو علاقے اندر نظام کنٹرول ہے. اللہ کریم انہ دی وجہ تو نظام چلا ہے، انہ دے صدقے چلا ہے. آپ نے فرمایا جی کتب تے فوت ہو گیا تے علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے. غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندہ. خضر علیہ السلام فرمان لگے پھر تو آڈی ڈیوٹی ہے کتب دینا تے دیو. غوث پاک دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جے منجی تھلے لکیا. خضر علیہ السلام نے دامن پکڑ کے کھچیا، فرما دینے چلو کتب جی. کہنے لگا میں تے چورا. فرمایا چپ کر کے لگا جا بوئے غوث دی آیا ہے، آیا چور سے چلیا کچھ ہو رہے. کوئی نگاہ کر کے انہوں کتب بنا دیتا. وہ کتب بن کے بغداد دیاں گلیاں چ جا رہا، نالے کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو. او جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا، غلاماں نو کدوں خالی جان دے.